رشتے دار نبی دا محب اولاد علی دا او رشتے دار نبی دا محب اولاد علی دا نبی جس لئی دعا کر دے عطا رتبے خدا کر دے نبی جس لئی دعا کر دے عطا رتبے خدا کر دے تو آہیں بھر دائیں کیوں معاویہ تو سر دائیں کیوں سرزت مر دائیں کیوں معاویہ تو سر دائیں کیوں سرزت مر دائیں کیوں امیر المؤمنین